بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم صل علی سیدنا محمد و آلہ و عترتہ بمداد کل معلوم لک۔ استغفر اللہ الذی لا الہ الا ھو الحی القیوم، اتوب الیہ، یا حی یا قیوم۔ السلام علیکم، تہاڈا بھرا جاوید اقبال چٹھہ، پنجابی سانجھاں توں۔ اج میں اپنی سانجھاں نال لے کے، اپنے دوستاں نال لے کے، اپنے محسن نال لے کے، ڈاکٹر صاحب نال لے کے، اور ساڈے بھرا نیں پیر بھائی، بڑے دھناڈھ قسم دے پیر بھائی، دیپالپور توں چوہدری شفیق احمد رین صاحب۔ اج اسی گورنر ہاؤس لاہور آئے کسے قومی اور ملی کم۔ اوئے ہوئے ہوئے، کتھوں لفظ کڈھیا، پتہ نہیں لگا مینوں۔ تے ایہہ جیہڑا کم ہے نا جی، ایہہ ساری نسلاں آؤندیاں جی، ایہہ یاد کرن گیاں جی کہ کم کر گئے اسی۔ تے گورنر ہاؤس آئے بیٹھے آں، گورنر صاحب ساڈی میٹنگ ہے اج۔ تے اسی ڈاکٹر صاحب کولوں، بھائی ندیم صاحب کولوں پچھاں گے وی جناب ایتھے ساڈا کی مطالبہ ہیگا۔ سر جی، السلام علیکم۔ کی حال سر، ٹھیک ہو؟ اج کس طرح آؤنا ہویا ایتھے؟ ہاں جی، بسم اللہ الرحمن الرحیم۔ دیکھو جی، ساڈے واسطے ایز اے مطلب پاکستانی جیہڑیاں مشہور اور ساڈیاں ہر دل عزیز شخصیات نیں، ساڈے محسنین نیں جیہڑے، اوہناں چ بانی پاکستان قائد اعظم محمد علی جناح رحمۃ اللہ علیہ اور مفکر پاکستان حضرت علامہ اقبال رحمۃ اللہ علیہ۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ اور فکر اقبال جیہڑی ہے، اوہدی اک، یعنی سانوں اوہدی اک صورت سانوں تصور پاکستان دی شکل ساڈے کول آئی اور اوہدے اپر قائد اعظم، ساڈے عظیم بین الاقوامی رہنما، صرف قومی کوئی شک نہیں۔ اوہناں نے تحریک پاکستان دے ذریعے اتنی بڑی اچیومنٹ، اور اوہ تاں اللہ دی شان ہے کہ علامہ صاحب پہلے وفات پا گئے 1938 چ۔ اور نظریہ دس گئے جی۔ ہاں جی، لیکن قائد اعظم رحمۃ اللہ علیہ دے اگر دل چ سب توں زیادہ ریگارڈ سی، میں سمجھدا تو علامہ صاحب دا سی۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ اور اوہناں دی ہی تحریک دے اتے اوہناں نے آ کے، یعنی دوبارہ اس مسلم لیگ دی قیادت سنبھالی اور وطن بنایا۔ تو فکر اقبال جیہڑی ہے، اوہ ساڈی تعلیمی، ساڈی علمی، عملی، ثقافتی، یعنی ہر لحاظ نال ساڈے اک سسٹم دا اک جزو لا ینفک ہے۔ یعنی اسی فکر اقبال توں بغیر کسے وی کم دے نہیں ہاں۔ الحمدللہ پاکستان دے اندر علامہ اقبال اوپن یونیورسٹی اسلام آباد پہلے آلریڈی ورک کر رہی ہے، اچھا ورک ہو رہیا ماشاءاللہ۔ لیکن ساڈے صوبہ پنجاب نوں اک منفرد اعزاز حاصل ہے کہ پورے وطن عزیز دے اندر، پاکستان دے اندر سب توں پہلے اگر اوپن یونیورسٹی اسلام آباد توں بعد اقبالیات دا اگر ڈیپارٹمنٹ قائم ہویا تو اوہ اسلامیہ یونیورسٹی بہاولپور ہے۔ واہ جی واہ، ماشاءاللہ جی، واہ۔ ہاں جی، اور الحمدللہ ساڈا، چونکہ ساڈی ڈویژن ہے، ساڈا علاقہ ہے ریاست بہاولپور، اور سانوں اللہ دا اسی شکر ادا کردے ہاں کہ ساڈے اوتھے علاقے نوں اعزاز نصیب ہویا۔ بالکل ایویں۔ ہاں جی، اور ساڈی خواہش ساڈا کی ایتھے اج اسی گل بات کس موضوع، اسے موضوع تے کر رہے ہاں؟ اس موضوع تے اک شعبہ اقبالیات دے کچھ مسائل نیں جیہڑے اسی اوہ لے کے پیش کرن واسطے۔ ہاں جی، اسی بطور عوام الناس حاضر ہوئے ہاں۔ بالکل ایویں۔ اور اسی چونکہ اوتھے یونیورسٹی دے اندر اسی آپ وی کچھ تھوڑا بہت اوتھوں تسی میں نام دس، ایم اے کیتے نیں، پی ایچ ڈی وی کیتی ہے، ایم فل وی کیتے، سارا کچھ۔ ہاں جی، ہاں جی۔ تو ایہہ ہے کہ اسی ساڈیاں نسلاں واسطے بڑی اک بہت بڑی چیز ہے کہ اوتھے اقبالیات دا شعبہ نہ صرف اوتھے قائم ہووے، بلکہ قائم تاں ہے۔ اسی چاہنے ہاں کہ اوہ شعبہ اتنی اوہنوں وسعت دتی جائے، اوہنوں اوہدے مسائل حل کیتے جان اور اوہنوں اک پروان چڑھے جی۔ پروان چڑھے اور پوری دنیا آ کے پھیل جائے۔ ماشاءاللہ، ایہہ سوچ۔ ہاں جی، اور فکر اقبال توں، اور انشاءاللہ ساڈے جیہڑے اوتھے اساتذہ نیں، بڑی کمال دی اوہناں دی لگن ہے، بڑی محنت ہے، ڈیووشن ہے، اور میں تے اوہناں نوں یقیناً اقبال دے شاہین آکھاں گا۔ اوہناں دی بڑی کاوش ہے۔ اور اسی ایتھے وی گورنر صاحب نوں ایہہ ریکویسٹ کرنی ہے کہ جی مہربانی فرماؤ، جیہڑے ساڈے مسائل نیں اوہناں دا تے توجہ فرما کے اوہناں نوں حل کرو، تاکہ جیہڑا نا جی اسی اس شعبے دے ذریعے فکر اقبال نوں پوری دنیا چ، اور اک ایہہ وی ساڈی تمنا ہے کہ اللہ تعالیٰ ساڈے سربراہان جیہڑے نیں، ہر قسم دی اختلاف توں بالاتر، ہر سیاست توں بالاتر ہو کے فکر اقبال نوں اس طریقے نال پروموٹ کیتا جائے کہ نرسری توں لے کے پی ایچ ڈی تک ہر سلیبس دے اندر فکر اقبال آئے۔ کیا بات ہے، کیا بات ہے۔ ہاں جی، اک بنیادی اور لازمی سبجیکٹ، جس طرح اسی انگلش پڑھدے ہاں، بالکل پڑھنی چاہیدی ہے، اسی بالکل، میں خود ایہدا بہت قائل ہاں۔ انگلش ہے، اردو ہے، فزکس ہے، کیمسٹری ہے، میتھمیٹکس ہے، بائیو ہے یا دیگر مضامین نیں، اس طرح باقاعدہ پرائمری روٹ لیول توں اوپر تک اقبالیات دا موضوع۔ بچیاں دی نظماں نیں، فیر اس بعد جواناں دیاں نیں، فیر اگے جا کے اوہناں دی جیہڑا خودی the concept ہے۔ اور الحمدللہ اسی دعوے نال کہنے آں کہ اگر کوئی علامہ صاحب دی خودی دے کانسیپٹ نوں سمجھ کے عملی طور تے میدان تے آئے تو اوہ یقیناً پوری دنیا دے اتے اللہ تعالیٰ اوہنوں بادشاہی عطا فرمائے گا۔ آمین، آمین۔ دوسری گل سر ایہہ ہیگی کہ اک گل میں ویسے سوچدے وی ہونے، گل میرے نالج which تے مطلب نہیں گل، لیکن میں کہنا اگر علامہ اقبال نے فارسی لکھی، اردو چ لکھیا، بہت کجھ لکھیا، ہر زبان چ لکھیا اوہناں نے، پنجابی چ نہیں لکھیا، ایہدی وجوہات کی ہے؟ اصل پہلی بات ہے کہ حالانکہ پنجاب دے رہتل سن، ہاں جی۔ سیالکوٹ دے رہن والے سن، ایتھے اوہناں دی پیدائش ہوئی، سارا کجھ ہے، لیکن پنجابی چ کیوں نہیں لکھیا؟ پنجابی چ کیوں نہیں لکھیا، ایہہ فیر اک الگ موضوع ہے۔ ایہہ تھوڑی جیہی روشنی پا دیو۔ بعض اوقات ایسا ہوندا ہے کہ تہاڈا جیہڑا ما فی الضمیر تسی بیان کر رہے ہوندے نا، کیونکہ علامہ صاحب دی شاعری بہت ہی زیادہ، بلکہ 100% مقصدیت دی شاعری ہے۔ بالکل ہے۔ اور اوہناں دا اک نیچرل فلو، جس ماحول چوں ایتھوں پڑھ کے گئے، اک تاں اوہ کیونکہ چلے گئے یورپ وچ، اور اس پوری پنجابی توں کٹ آف ہو گئے۔ ہاں جی، کٹ آف ہو گئے اک کلچر توں، بظاہر کٹ آف ہو گئے۔ میں کہندا شاید اوہناں نوں شاید بولنی وی نہیں آندی ہووے، لکھنی وی نہیں آندی۔ نہیں، بولن تک تاں یقیناً آندی ہوئے گی، ایہہ تاں نہیں ہو سکدا، سیالکوٹ دی ایہہ وی ہو سکدا کہ جیہڑا اوہناں دا کلام لکھیا گیا، اوہ ایتھے لوک شاید باہر لوک، مطلب اردو سپیکنگ نہیں، اوہ تے ایسا کوئی نہیں۔ اوہ تے تسی جیہڑے بلھے شاہ دا ہے، شاہ حسین نے، ایہہ تے پوری دنیا پڑھے جاندے۔ پوری دنیا پڑھے جاندے اور ٹرانسلیٹ ہوئے آ، ہاں۔ باقاعدہ طرح ہوئے، اوہ ایسی کوئی بات نہیں۔ اور شاید اوہناں دی توجہ وی نہ اس سائیڈ تے گئی ہووے۔ دوسرا، اوہناں نے اردو دی بجائے فیر فارسی نوں بڑا ترجیح دتی، کیونکہ اوہدے اندر اوہ بڑا اپنا ما فی الضمیر بہت اچھا اوہناں نے کہیا۔ تو کجھ چیزاں ہوندیاں کہ شاید زباناں دی کوئی کیفیات جیہڑیاں نیں، اوہ کیفیات نوں تسی کسے زبان چ بہتر کر سکدے ہو۔